بسم الله الرحمن الرحيم۔ اللہ دے ناں نال شروع، جیہڑا حدوں مہربان، بہت رحم والا اے۔ اوہ لوکی جنہاں کفر کیتا تے دوجیاں نوں اللہ دی راہ توں ڈکیا، اس اللہ اوہناں دے عمل برباد کر دتے۔ تے جیہڑے لوکی ایمان لیائے تے اوہناں نیک عمل کیتے، تے اوہ اس قرآن تے ایمان لیائے جیہڑا محمد صلی اللہ علیہ وسلم تے نازل کیتا گیا، تے اوہی اوہناں دے رب ولوں حق اے، اس اوہناں توں اوہناں دیاں برائیاں اتار دتیاں تے اوہناں دا حال سنوار دتا۔ اوہ ایس لئی واقعی جنہاں لوکاں کفر کیتا، اوہ باطل پچھے لگے، تے واقعی جیہڑے ایمان لیائے، اوہناں اپنے رب ولوں حق دے پچھے ٹرے۔ اوسے طرح اللہ لوکاں لئی اوہناں دیاں مثالاں بیان کردا اے۔ سو جدوں تسی جہاد وچ اوہناں لوکاں نوں ملو جنہاں کفر کیتا، فیر اوہناں دے گاٹے لاہ دیو، ایتھوں تیکر جدوں چنگی طرح قتل کر لوو، فیر قیدیاں نوں بیڑیاں نال گھٹ کے بنھ دیو۔ فیر ایہدے مگروں بھاویں تے احسان کرنا اے تے بھاویں چھڈوائی لینا اے، ایتھوں تیکر بھئی لڑائی اپنے ہتھیار رکھ دوے۔ حکم اوہی اے، تے جے اللہ چاہندا، ضرور اوہناں کولوں بدلہ لے لیندا، تے پر ایہی منظور تاں بھئی اوہ تہانوں اک دوجے نال ازمائے۔ تے جیہڑے اللہ دی راہ وچ قتل یعنی شہید کر دتے گئے، فیر اللہ اوہناں دے عمل کدی ضائع نہیں کرے گا۔ اوہ چھیتی اوہناں نوں راہ پاوے گا تے اوہناں دا حال سنوار دوے گا، تے اوہ اوہناں نوں جنت وچ داخل کرے گا۔ اوہدی اوہناں نوں پچھان کروا دتی اے۔ ایمان لیاؤن والیو، جے تسی اللہ دے دین دی مدد کرو گے، اوہ تہاڈی مدد کرے گا تے تہاڈے پیر پکے رکھے گا۔ تے جنہاں لوکاں کفر کیتا، سو اوہناں لئی ہلاکت اے، تے اوہ اللہ اوہناں دے عمل ضائع کر دے گا۔ اوہ تاں بھئی واقعی اوہناں اوہ شے نوں ناپسند کیتا جیہڑی اللہ نازل کیتی، فیر اس اوہناں دے عمل بیکار کر دتے۔ بھلا فیر اوہ زمین وچ ٹرے پھرے نہیں، فیر ویکھدے اوہناں لوکاں دی اخیر کیویں ہوئی جیہڑے اوہناں توں پہلوں سن۔ اللہ نے اوہناں تے تباہی لے آندی تے کافراں لئی انج دیاں ہی سزاواں نیں۔ اوہ تاں بھئی واقعی اللہ اوہناں دا مولا اے جیہڑے ایمان لیائے، تے جیہڑے کافر نیں، واقعی اوہناں دا کوئی مولا نہیں۔ بے شک جیہڑے ایمان لیائے تے اوہناں نیک عمل کیتے، اللہ اوہناں نوں ایسے باغاں وچ داخل کرے گا جنہاں ہیٹھ نہراں وگدیاں نیں، تے جنہاں کفر کیتا، اوہ دنیاوی فائدہ چکدے نیں، تے اوہ انج کھاندے نیں جیویں ڈنگر کھاندے نیں، تے جہنم ہی اوہناں دی منزل اے۔ تے کنیاں ہی وستیاں اوہ تہاڈی ایس وستی یعنی مکے نالوں جس چوں تہانوں کڈھیا اے بہتیاں زور والیاں سن، اسی اوہناں نوں تباہ کر دتا، فیر کوئی وی اوہناں دا مددگار نہ ہویا۔ بھلا فیر اوہ بندہ جیہڑا اپنے رب ولوں کھلی دلیل اتے ہووے، اس بندے ورگا ہو سکدا اے جیہدے لئی اوہدا برا عمل سجا دتا گیا تے اوہ اپنیاں خواہشاں پچھے ٹرے؟ اوہ جنت دی صفت جیہدا پرہیزگاراں نال وعدہ کیتا گیا اے، اوہدے وچ انج دے پانی دیاں نہراں نیں جیہڑا بو نہیں ماردا، تے انج دے دودھ دیاں نہراں نیں جیہدا سواد کدی نہیں بدلیا، تے انج دی شراب دیاں نہراں نیں جیہڑی پین والیاں لئی سوادی اے، تے مصفیٰ شہد دیاں نہراں نیں، تے اوتھے اوہناں لئی ہر طرح دے میوے ہون گے، تے اوہناں دے رب ولوں بڑی بخشش ہووے گی۔ بھلا ایہہ لوک اوہناں لوکاں ورگے ہو سکدے نیں جیہڑے اگ وچ سدا رہن والے نیں، تے اوہناں نوں بلدا پانی پیایا جاوے گا، فیر اوہ اوہناں دیاں آندراں ٹوٹے ٹوٹے کر دوے گا۔ تے اوہناں وچوں کجھ اوہ نیں جیہڑے تہاڈے ول کن لاؤندے نیں، ایتھوں تیکر بھئی جدوں تہاڈے کولوں نکلدے نیں، اوہناں لوکاں نوں جنہاں نوں علم دتا گیا اے کہندے نیں، ایس نبی نے ہنے کی آکھیا سی؟ اوہی لوک نیں جنہاں دے دلاں تے اللہ نے مہر لا دتی تے اپنیاں خواہشاں پچھے ٹرے۔ تے اوہ لوک جنہاں ہدایت پائی، اوہنے اوہناں نوں ہدایت وچ ودھا دتا تے اوہناں نوں اوہناں دا تقویٰ عطا فرمایا۔ فیر اوہ لوک سوائے قیامت دے کجھ نہیں اڈیکدے بھئی اوہ ایہناں اتے اچانک آ جاوے۔ فیر بلا شبہ اوہدیاں علامتاں تے آ چکیاں نیں۔ فیر جدوں آن اپڑے گی، فیر کتھوں ہووے گا اوہناں لئی نصیحت پھڑنا؟ سو جان لوو، واقعی اللہ باجھ کوئی سچا معبود نہیں، تے اپنے قصور دی معافی منگو، تے مومن مرداں تے مومن عورتاں لئی وی، تے اللہ تہاڈے ٹورے پھیرے نوں تے تہاڈے ٹکانے نوں جاندا اے۔ تے جیہڑے ایمان لیائے، اوہ آکھدے نیں، جہاد بارے کوئی سورت کیوں نہیں اتاری گئی؟ فیر جدوں کوئی پکی پیڑی سورت اتاری جاندی اے تے اوہدے وچ قتال، یعنی جہاد دا ذکر کیتا جاندا اے، تسی اوہناں نوں ویکھدے ہو جنہاں دے دلاں وچ نفاق دا روگ اے، بھئی اوہ تہاڈے ول اوس بندے دا ویکھنا ویکھدے نیں جس تے موت توں غشی پے جاوے۔ سو اوہناں لئی بہتر سی اطاعت کرنا تے بھلی گل آکھنا۔ فیر جدوں جہاد واجب ہو جاندا، فیر جے اوہ اللہ نال سچے رہندے، لازمی اوہناں لئی چنگا ہوندا۔ فیر منافقو، تہاڈے کولوں کی توقع جے تسی جہاد توں منہ موڑو، بھئی تسی زمین وچ فساد پاؤ تے اپنے رشتے ناتے توڑ دیو؟ اوہی لوک نیں جنہاں تے اللہ نے پھٹکار پائی اے، سو اوہناں نوں بولے بنا دتا تے اوہناں دیاں اکھاں انھیاں کر دتیاں۔ بھلا فیر اوہ قرآن وچ سوچ وچار نہیں کردے، یا بعضے دلاں تے اوہدے جندرے وجے نیں؟ بے شک اوہ لوک جیہڑے ہدایت ظاہر ہون توں مگروں اپنیاں کنڈاں تے پھر گئے، شیطان نے اوہناں نوں گمراہ کیتا تے اللہ نے لمی مہلت دتی۔ اوہ تاں بھئی واقعی اوہناں نے اوہناں یہودیاں نوں آکھیا جنہاں ایس نوں ناپسند کیتا جو اللہ اتاریا، بھئی کجھ کماں وچ اسی تہاڈی گل مناں گے، تے اللہ اوہناں دے بھیت جاندا اے۔ فیر کیویں ہووے گا جدوں فرشتے اکدم اوہناں دی روح قبض کرن گے، اوہ اوہناں دے مونہاں تے اوہناں دیاں کنڈاں تے ماردے ہون گے۔ اوہ مار تاں پئی، واقعی اوہ اوس شے پچھے ٹرے جیہنے اللہ نوں ناراض کر دتا، تے اوہناں اوس اللہ دی خوشنودی ناپسند کیتی، اوہنے اوہناں دے عمل بیکار کر چھڈے۔ بھلا اوہناں ایہہ سمجھیا ہویا اے جنہاں دے دلاں وچ روگ اے، بھئی اللہ اوہناں دے اندر دے بغض کدی وی ظاہر نہیں کرے گا؟ تے جے اسی چاہندے، ضرور تینوں اوہ منافق وکھا دیندے، فیر لازمی توں اوہناں نوں اوہناں دیاں علامتاں توں پچھان لیندا، تے لازمی توں اوہناں نوں گلاں دے ڈھب وچ پچھان لے گا، تے اللہ تہاڈے عمل جاندا اے۔ تے اسی تہانوں لازمی آزماواں گے، ایتھوں تیکر بھئی تہاڈے وچوں مجاہداں تے صبر کرن والیاں دا پتہ لگ جاوے، تے اسی تہاڈے احوال پرکھ لئیے۔ بے شک جنہاں کفر کیتا تے اللہ دی راہ توں ڈکیا تے رسول دی مخالفت کیتی، بعدوں ایس دے بھئی ہدایت اوہناں تے کھل چکی سی، اوہ اللہ دا کجھ نہیں وگاڑ سکن گے تے چھیتی اوہ اوہناں دے عمل بیکار کر دے گا۔ ایمان لیاؤن والیو، تسی اللہ دی اطاعت کرو تے رسول دی اطاعت کرو تے اوس توں ہٹ کے اپنے عمل باطل نہ کر لوو۔ بے شک جنہاں کفر کیتا تے اللہ دی راہ توں ڈکیا، مڑ کے کافر حالی مر گئے، فیر اللہ اوہناں نوں قطعاً معاف نہیں کرے گا۔ سو تسی مٹھے نہ پوو تے نہ صلح ول سدو، تے تسی سب توں اچے ہو، تے اللہ تہاڈے نال اے، تے اوہ ہرگز تہاڈے عملاں دے ثواب گھٹ نہیں کرے گا۔ بے شک دنیا دی حیاتی اک کھیڈ تے تماشا اے، تے جے تسی ایمان لیاؤ تے متقی بنو، تے فیر اوہ تہانوں تہاڈے اجر دیوے گا، تے تہاڈے کولوں تہاڈے مال نہیں منگے گا۔ جے اوہ تہاڈے کولوں اوہناں دا مطالبہ کرے، فیر اوہدے تے اصرار کرے، فیر تسی بخل کرو گے، تے اوہ بخل تہاڈے کھوٹ باہر کڈھ دیوے گا۔ دھیان کرو، اے تسی لوک ہو، بھئی تہانوں سدیا جاندا اے بھئی تسی اللہ دی راہ وچ خرچ کرو۔ فیر تہاڈے وچوں کجھ اوہ نیں جیہڑے بخل کردے نیں، تے جیہڑا بخل کردا اے، سو اوہ بس اپنے نال ہی بخل کردا اے۔ تے اللہ بے نیاز اے، تے تسی سب محتاج ہو۔ تے جے تسی منہ موڑو گے، اوہ تہاڈے بدلے وچ کوئی ہور لوک لے آوے گا، مڑ کے اوہ تہاڈے ورگے نہیں ہون گے۔